میرے مولا تیری درگاہ میں ایک صدا کرنی ہے، علیک یا حبیب اللہ۔ میرے مولا تیری درگاہ میں ایک صدا کرنی ہے، ایک گنہگار نے بخشش کی دعا کرنی ہے، ایک گنہگار نے بخشش کی دعا کرنی ہے، اور میرے جسم و میری روح کو طہارت دے دے، تیرے محبوب محمد کی ثنا کرنی ہے، میرے جسم و میری روح کو طہارت دے دے، تیرے محبوب محمد کی ثنا کرنی ہے، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ بڑے خاص کلام غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا، مل کر غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، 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 قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا، کہیے ذرا سبحان اللہ، بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہاں دے سمندراں وچ نہ ڈوب جاوے، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، کرے ارزاں ظہیر عاجز برم رکھنا حشر اندر، کرے ارزاں ظہیر عاجز
برم رکھنا حشر اندر میرے عملہ دنا کرنا نتارا یا رسول اللہ میرے عملہ دنا کرنا نتارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا ستارا یا رسول اللہ. السلام علیکم. اب دیکھ رہے ہیں رانا جی ٹی وی چینل. مزید ویڈیو دیکھنے کے لیے اس کو فالو کر کے لائک کریں اور بیل کا بٹن دبائیں. شکریہ.